لو جی، اسیں رہنے آں پاکستان دے وچ تے الحمدللہ پاکستانی ہون تے سانوں فخر اے۔ پر کجھ چیزاں دا اگر اسیں موازنہ کریے نا دوسرے ملکاں دے نال، تے اوہ ساڈے نالوں بڑے اگے نیں۔ اسیں تے انڈیا جدوں آزاد ہوئے ساں، تے اسیں انڈیا نالوں اک دن وڈے آں۔ 14 اگست 1947 دے وچ جناب اسیں آزاد ہوئے، تے 15 اگست 1947 دے وچ بھارت جیہڑا نا، اوہ اپنی آزادی دا دن مناندا اے۔ تے ایہدا مطلب اے کہ اسیں اوہناں نالوں اک دن وڈے آں۔ تے الحمدللہ اوہناں نال اسیں بہتی ترقی کیتی سی۔ پتہ نئیں کیہدی نظر جیہڑی سی اوہ لگ گئی تے ساڈے ملک the currency اوہناں نالوں نیچے چلی گئی۔ تے کجھ سارا دارومدار جیہڑا ہوندا نا، ایہہ حکومتاں دے اتے آ کے مکدا اے۔ اگر حکومتاں مخلص نیں، حکومتاں جیہڑیاں نیں اوہ اگر اچھا کم کرن ڈئیاں نیں تے ملک ترقی کرے گا جی۔ تے جے اگر حکمران ای کھان والے نیں نا، تے ملک ترقی نئیں کر سکدا۔ اچھا۔ تیری اچھا جیہڑی اے نا، ایہنوں میں بند کر دینا جیہڑا توں انج بولنا ویں۔ اچھا اچھا لایا ہوندا اے۔ بہت سارے جیہڑے نیں نا شعبیاں دے وچ اسیں دنیا نالوں بڑے اگے ساں۔ آہستہ آہستہ اسیں آرام پرست ہوندے گئے، ہڈ حرام ہوندے گئے، تے جناب اج اسیں بڑی پچھے رہ گئے آں۔ تے ایہدے بارے دے وچ ساڈی حکومت نوں سوچنا پئے گا کہ اسیں پچھے کیوں رہ گئے آں۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ تیرا پیو وی کردا اے، اوہدے نالوں اسیں جیہڑے آں نا، اوہ کوئی چنگی نئیں کرن ڈئے ایکٹنگ۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے۔ اگر بجلی دے شعبے نوں لیا جائے نا، تے بجلی دے شعبے دے وچ کوئی بڑا خاص اساں تیر نئیں ماریا۔ انڈیا دے وچ 75% جیہڑی بجلی اے نا، اوہ کولے توں پیدا ہوندی اے۔ امریکہ دی جیہڑی عوام اے، اوہ حکومت نوں اپنی بجلی ویچدی اے۔ ایسے مختلف ملک نیں جنہاں دے بجلی دے بڑے اچھے ذرائع نیں۔ سعودی عرب جیہڑا اے، اوہ جناب اپنا 90% اپنی بجلی جیہڑی اوہ تیل توں پیدا کردا اے۔ ایس طرح ای دوسرے جنے وی ملک نیں نا، اوہناں نے جناب ایس شعبے دے وچ بڑی ترقی کیتی۔ تے ساڈی بجلی صبح 1 گھنٹہ، 12 وجے 1 گھنٹہ، شام نوں 1 گھنٹہ، یعنی سانوں ملدی اے دوائی دی صورت دے وچ بجلی۔ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ اچھا ہے میں اندھا ہوں۔ توں انھا ای ہوندا تے چنگا سی، تینوں نظر ای نئیں آنا چاہیدا۔ اچھا ہے کہ میں اندھا ہوں۔ ہو جا انھا۔ بجلی نوں ٹھیک کرن واسطے کوئی باہروں انجینئر نئیں آنے، کوئی باہر دی انتظامیہ نئیں آنا۔ ساڈے اداریاں نے، ساڈے واپڈا دے اہلکاراں نے، ساڈی گورنمنٹ نے ایہنوں ٹھیک کرنا وے۔ کسے دے باپ نے آ کے ایہنوں ٹھیک نئیں کرنا۔ باپ کو بھیج، تیرے بس کی بات نہیں۔ توں بھیج لے اپنے باپ نوں، بھیج، بھیج۔ گرمی دی لہر جیہڑی اے نا، اوہ بڑی ہو گئی اے۔ جیٹھ دا مہینہ جیہڑا چلن ڈیا تے اج جیٹھ دی ہو گئی اے 8 تاریخ۔ تے مزید جیہڑی اے نا، اگر گرمی ایس طرح ای ودھدی گئی تے فیر ساڈا تے برا حال ہو جائے گا عوام دا۔ اسیں تے جناب گرمی دے نال ای جیہڑا نا، ایہدے نال ساڈا کچومڑ نکل جائے گا تے نئیں مر جاں گے۔ تے تہاڈی مہربانی، تہاڈے اگے ہتھ جوڑنے آں کہ بجلی جیہڑی اے نا ہن، ایہدی لوڈ شیڈنگ گھٹا دیو، خدا دا ناں جے، ایہنوں گھٹا دیو۔ او بھائی، مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار، مذاق ہو تینوں وی مارنا جی۔ توں جیہڑا نااہل منٹ منٹ بعد کہنا نا، مارو مجھے مارو۔ امید کراں گا ساڈی جیہڑی حکومت اے نا، اوہ بجلی دے حوالے دے نال اوہ بڑا اچھا فیصلہ کرے گی اور حکومت ملک نوں سستی رعایتن بجلی جیہڑی اے نا، اوہ فراہم کرے گی۔ تے حکومت اگر کرنا چاہے تے ہر کم ہو جاندا اے۔ تے اوہ نہ ہوئے جناب، اوہ جو کشمیر چ ہویا وے، اوہ ہوئے تے ایدھر ہوئے۔ ایس واسطے عوام دے واسطے جیہڑے ہن نا، اوہ سہولتاں پیدا کرنیاں چاہیدیاں نیں۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ ایکٹنگ نئیں کرن ڈیا دا، ایہہ کم کرن ڈیا واں، توں ایکٹنگ کرن ڈیا ویں۔ ایہدے نال ای جی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو چنگی لگے تے ویڈیو نوں لائک کرنا نئیں بھلنا، ویڈیو نوں شیئر کرنا نئیں بھلنا تے پیارا جیہا کمنٹ کرنا بالکل نئیں بھلنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔